امی جان نے تے گھر واسطے سبزی توڑ لئی ہیگی ماشاءاللہ، وتاؤں اور مرچاں نال پیاز وی توڑی جاندی ہے۔ ہاں جی، آ نا کالے وتاؤں ہن تے جیہڑے آ ہن نا، ہاں جی، ایہہ چٹے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام بھین بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دے ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے سب توں پہلے ساڈے تمام ویکھن والیاں نوں اللہ تعالیٰ ہمیشہ خوش تے آباد رکھے، اور جنہاں کول اولاد نہیں اللہ تعالیٰ انہاں نوں نیک اولاد عطا فرمائے، اور جنہاں کول سکون نہیں اللہ تعالیٰ انہاں نوں سکون عطا فرمائے، اور جنہاں کول رزق دی کمی اللہ تعالیٰ انہاں دے رزق برکت فرمائے۔ باقی اللہ تعالیٰ دا ناں لے کے اج دے ولاگ کردے ہاں شروع۔ سب توں پہلے باہرلے ملک والے تمام بھین بھائی نوں عید مبارک۔ ساڈے کول ماشاءاللہ صبح نوں عید ہووے گی اور باہرلے ملک ماشاءاللہ اج عید ہیگی۔ تے باقی ہن اسی اتھے تربوزاں چ ولاں وغیرہ باہر نکال رہے ہاں گے، کیونکہ اج پانی لگانا تے فیر ولاں ساریاں خراب ہو جاندیاں ہن پانی نال۔ تو امی جان ہوری نکالدیاں پیاں ہن گے تے بھائی عثمان ہوری اودھرلی سائیڈ تے نکال رہے ہن گے۔ السلام علیکم تمام میرا بھیناں بھائی، اللہ دی ذات پاک تہانوں خوش رکھے تے آباد رکھے، رب دی ذات پاک نے تہانوں زندگی دیوے۔ جیہڑیاں میریاں دھیاں بھیناں کول اولاد نہیں، رب دی ذات پاک نے انہاں نوں اولاد دیوے تے عید مبارک ہی۔ ہاں جی، باہرلے ملک والیاں نوں عید مبارک ہیگی آ، پاکستان وچ اج نہیں ہیگی امی جان۔ انہاں نوں اج عید مبارک ہے تے آپاں نوں صبح دی ہے جیہڑے۔ ہاں جی، بالکل۔ صبح دی عید مبارک۔ سب بھیناں بھائیاں نوں عید مبارک دیندے پئے ہاں۔ ہاں جی۔ بڑی خوشی ہے عید مبارک دی، عید دی۔ ہاں جی۔ بہت زیادہ خوشی، اللہ دی ذات پاک نے ہر کسے نوں خوشیاں وکھاوے تے۔ بالکل۔ تے ہن نا اسی آ نا ولی جیہڑیاں رہندیاں نے اوہ کڈھ لینے آں۔ ماشاءاللہ جیہڑے نا آپاں دی سبزی ہے، ایہہ وی ہن تے جیہڑے نا وتاؤں ماشاءاللہ بہت زیادہ ہو۔ ہاں جی، ماشاءاللہ وتاؤں چیک کرو، بالکل تیار ہویا کھلا ہیگا۔ ایہہ توں توڑ تے لے جاندے ہیگے، گھر ہی استعمال کردے ہیگے۔ ہاں جی۔ اوہ نا پانی پچھلا لگا کھلا بھی جلدی جلدی آ جیہڑیاں نے ولاں وچوں کڈھ لینے آں، جے ایہہ نا پانی دے وچ نا کوراں آ جاوے تاں خراب ہو جاندیاں۔ ہاں جی۔ تے کافی ساریاں کڈھن والیاں وی رہندیاں تے عثمان تے۔ ہاں جی، صبح دے آئے ہوئے ہیگے، تربوزاں دی ساری آ تے ولاں وغیرہ باہر نکالیاں ہن گے، پچھلے کیارے والی ساریاں کڈھ لیاں ہن گے تے اس کیارے والی رہندیاں ہن گے۔ اودھرلی سائیڈ توں محمد عثمان ہوری نکالدے پئے ہن گے تے ادھرلی سائیڈ توں امی تے میں نکال رہے ہاں گے۔ ہاں جی۔ ماشاءاللہ کافی سارے امی جان وتاؤں لگے کھلے ہن گے۔ سارے لگے کھلے تے جیہڑی مرچاں ہن وی، اوہ وی بہت زیادیاں لگیاں کھڑیاں نے۔ اللہ کرسی نا، اوہ نالے پک وی جاسن، لال مرچاں وی ہو جاسن۔ ہاں جی۔ ہاں جی، پچھلی وار ہی اساں اوتھے گھر دے قریب ہی بیجیاں ہن گیاں، جیہڑی گھر اسی استعمال کردے ہاں گے، اوہ اوتھوں ہی لال مرچاں بنائیاں ہن گیاں۔ پہلے سبز ہوندیاں ہن گیاں تے اس توں بعد اوتھوں توڑ تے اگاں فیر سکاندے ہاں گے تے فیر لال بن جاندیاں ہن گیاں ماشاءاللہ۔ اوہ نا کہ جیہڑیاں آندیاں نا وچ نال نا ولی دے پک جاندیاں نے، رتیاں لال ہو جاندیاں۔ ہاں جی۔ تے جیہڑیاں دوئیاں ہوندیاں نال مڑ اوہ ساویاں ہوندیاں، کوئی ساویاں دی جنہاں نوں ضرورت ہووے، اوہ جے پک گئیاں تے ٹھیک ہے، تے نہ پکیاں تے مڑ نا ساویاں تروڑ لیندے۔ ہاں جی، ماشاءاللہ مرچاں کافی ساریاں لگیاں کھلیاں ہن گیاں، ادھر تہانوں بہن بہن دکھاندا ہاں۔ ماشاءاللہ چیک کرو، کافی ساریاں پودیاں لگیاں کھلیاں ہن گیاں اور پھل وی کافی سارے چکی کھلے ہن گے۔ ٹماٹر چیک کرو، ماشاءاللہ کتنے سارے لگے کھلے ہن گے۔ پودا بالکل ٹماٹراں نال بھریا کھلا ہیگا اور پھل وی ماشاءاللہ کافی سارے لگے کھلے ہن گے۔ اور تے تربوز وی ماشاءاللہ بالکل تیار ہو گئے ہن۔ ساریاں توں بڑا کیہڑا واڑے تربوز ہیگا، اوہ تہاڈے بھین بھائی شیئر کردا ہاں گا، کیونکہ چھوٹے تاں کافی سارے ہن گے لیکن بڑے کوئی تھوڑے بہتے ہی ہن گے۔ باقی چل تے تہاڈے بھین بھائی اوہی شیئر کردا ہاں گا۔ ماشاءاللہ سبزیاں بالکل تیار ہو گئے ہن اور تربوز وی ماشاءاللہ بالکل تیار ہو گئے۔ اور سارا واڑا میں پھریا ہیگا، لیکن مینوں سب توں بڑا تربوز ایتھے نظر آیا ہیگا۔ تقریباً 3-4 کلو دا ہیگا ماشاءاللہ، ایہو ہی بڑا وچ ایتھے نظر آیا ہیگا، ہور تاں سارے چھوٹے چھوٹے ہی آن گے۔ باقی ہور ہی ہون گے بڑے، کیونکہ ولاں دے وچ سارے چھپے ہون گے تے فیر پتہ نہیں چلدا ہیگا۔ ماشاءاللہ کافی سارے بڑے آن گے، ایس نال بڑے ہی ہونے ہن گے، لیکن اوہ نظر نہیں آندے کیونکہ ولاں سنگھنیاں ہن گیاں تے فیر سارے وچ چھپے ہوئے ہن گے۔ ماشاءاللہ، ایہہ تے بالکل پک تے تیار ہویا پیا ہیگا، کیونکہ ایتھوں پیلا ہویا پیا ہیگا۔ کیہڑے ایتھوں پیلے ہو جاندے ہن گے، اوہ ماشاءاللہ پک جاندے ہن گے۔ باقی ہن توڑدے نہیں ہیگے، کیونکہ مالک ہی فیر اعتراض سمجھے گا بھئی تساں توڑ لیا ہیگا تربوز۔ باقی پہلے دوسرا سیل کرن گے تے اس توں بعد ایہہ کوئی گھر وغیرہ استعمال کرن گے، کیونکہ گھر واسطے بندے تے توڑ لا جے، کیونکہ کافی ساری محنت کیتی ہے، فیر بندہ گھر وی نہ کھاوے تے اوندا کی فائدہ ہیگا۔ باقی مالک کول پچھ تے اسی لے جاواں گے گھر۔ اور ماشاءاللہ تے پیاز وی بالکل تیار ہوئے کھلے ہن گے۔ تے تہانوں بہن بہن دکھاندا آ گیا۔ ماشاءاللہ چیک کرو، بالکل ریڈی ہویا کھلا ہیگا، پٹیندا ہی نہیں پیا ہیگا، بڑا اوکھا پٹیجا ہیگا، کیونکہ زمین سکی ہیگی ساری۔ ماشاءاللہ بالکل کھاون دے قابل ہوئے پئے ہن گے۔ ماشاءاللہ ایس کیارے دی کافی ساریاں ولاں اساں باہر نکال لیاں ہن گیاں، ادھرلی سائیڈ والیاں ساریاں ہی نکال لیاں ہن گیاں تے ادھرلی سائیڈ توں رہندیاں ہن گیاں۔ ایہہ وی تقریباً گھنٹے ڈیڑھ باہر نکال لیندے ہن گے تے بھائی عمران ہی ایتھے نکال رہیا ہیگا ولاں باہر۔ ماشاءاللہ چوکی تے بھائی عمران ہوراں نے کر دتی ہیگی۔ توں تے بھائی مڑ وگ گیا ہے اوہدے نانی ہوراں لے۔ ہاں جی، سپرے بھائی عمران تے میں کرا تے گیا سو، لیکن چوکی فیر نہیں کیتی ہیگی، میں اوہدے نانی ہوراں نال چلا گیا سو۔ بھائی عمران تے محمد عثمان ہوراں نال رل تے فیر کیتی ہیگی۔ ہاں، ابو ہی نال آ۔ ہاں جی۔ ابو توں کم تاں ہوندا کوئی نہیں ہن۔ ہاں جی۔ اوہدی طبیعت ٹھیک نہیں، نالے روزہ اونوں ہی ہوندا تے مینوں ہی۔ ہاں جی۔ تے عثمان نوں روزہ کوئی نہیں ہوندا، عثمان کو تھوڑا بہت زیادہ مڑ کردا۔ ہاں جی، ایہہ 3-4 دن تاں بھائی لگ گئے ہونے نے اس چوکی کرن تے۔ ہاں، تن اک دن لگے۔ ہاں جی۔ کوئی اسی 3 دن اودھے نانی والے گزار آ۔ ہاں جی۔ باقی گھاہ بوٹ وچوں سارا پٹی جاندے آں گے تے ولاں ہی ساریاں سدھیاں کیتی جاندے آں گے۔ بھائی عمران، تربوز تاں بالکل تیار ہو گئے۔ ایہہ ہالے تائیں تقریباً 15 اک دناں توں بعد تیار ہو۔ ہاں جی، ویسے کوئی وچ نا تھوڑے بہت تیار ہوئے کھلے ہن گے جی۔ کیہڑے بڑے تربوز ہن گے، اوہ سارے تھلوں پیلے ہوئے کھلے ہن گے، بالکل ریڈی ہوئے کھلے ہن گے۔ اوہ پیلے تے سارے ہی ہوندے ہن نا ہیٹھوں۔ نہیں، کوئی کوئی نہیں ہوندے ہن گے، ہرے ہوندے ہن گے سارے، کیہڑے تھلوں پیلے ہو جاندے ہن گے، اوہ پک جاندے ہن گے۔ تے آہ زمین تے کیہڑے پئے رہندے نا، تے اوہ تاں وجہ توں ہیٹھوں مڑ پیلے ہوندے نے۔ ہاں جی۔ تے پیلیاں توں ہٹ کے، پیلیاں نال بھئی تیار نہیں ہوندے نا، ایہہ اُتے انہاں دے بندی ہے اس طرح۔ ہسی بندی ہیگی، ہاں جی، پسلیاں بندیاں نے۔ ہاں، اوہ جدوں جد بن جاون اودوں تیار ہو جاندے۔ ہاں جی۔ تے ہالے تائیں تقریباً توں تقریباً ایہہ 15 دن لیسن۔ ہاں جی، کیہڑا اگے تہانوں بن بن میں دکھایا ہیگا، اوہ اجے تک تیار نہیں ہویا گا، کیونکہ اوہدے اُتے پسلیاں نہیں بنیاں۔ تھلوں تاں پیلا ہویا پیا ہیگا، لیکن پسلیاں اوہدیاں نہیں بنیاں کہ جس ٹائم پسلیاں اوہدیاں بنیاں، اس ٹائم ماشاءاللہ بالکل ریڈی ہو جانا ہیگا۔ بھائی عمران نوں زیادہ پتہ ہیگا میرے نالوں۔ ماشاءاللہ پیاز وی پھل چکی کھلا ہیگا، کتنا پیارا لگدا پیا ہیگا سفید کلر دا، ماشاءاللہ۔ ماشاءاللہ چیک کرو۔ اور تھلوں ہی ماشاءاللہ پیاز لگے کھلے ہن گے تے اور اوپر پھل ہی چکی کھلا ہیگا، ماشاءاللہ بڑے پیارے پیارے۔ ماشاءاللہ ایندا پتہ نہیں ہن کی بندا ہیگا، اُتے نسریا کھلا ہیگا، ایندا مطلب بیج وغیرہ کوئی بننا ہیگا، مینوں اتنا زیادہ نہیں پتہ ہیگا، کیونکہ پہلے اساں نہیں پیاز بیجے ہون گے۔ ماشاءاللہ اس واری بیجے ہن گے تے اُتے پھل لگا ہیگا، مینوں نہیں پتہ ہیگا بھئی ایہہ کس وچ استعمال ہونا ہیگا، پتہ نہیں کھاون دے استعمال کردے ہن گے تے پتہ نہیں بیج وغیرہ بناون واسطے استعمال کردے ہن گے۔ اور ماشاءاللہ میں ٹیوب ویل چلا دتا ہیگا، بھائی عمران ہوری ولاں باہر نکالدے پئے ہن گے تے میں ٹیوب ویل چلا دتا ہیگا، کھاد وغیرہ ڈرم مکس کر دتی ہے کہ میں پانی لگا لواں گا۔ بھائی عمران ہوری اگے اگے ولاں نکالی جاون گے۔ باقی ایتھوں دوسرا دروازہ بند کر دیندے ہیگے۔ ہنے ہنے ٹیوب ویل چلایا ہیگا، پانی پہنچان والا ہونا ہیگا بالکل ہی۔ اس کیارے نوں پانی چھوڑ دتا ہیگا، ماشاءاللہ ادھے کیارے نوں پانی لگ گیا، باقی دے ادھے کیارے نوں پانی لگ جاندا ہیگا تے پھر ادھلے کیارے نوں چھوڑ دیاں گے تے اور گھر چل دیاں گے، کیونکہ روزہ ساریاں نوں بہت زیادہ تنگ کیتی کھلا ہیگا، گرمی بہت زیادہ ہیگی تے اتوں کم وی کافی سارا ہیگا۔ بھائی عمران نوں تو بہت زیادہ روزے تنگ کیتا ہیگا، بھائی عمران نوں ساریاں نوں زیادہ پیاس لگی کھلی ہیگی۔ باقی گھر چلدے آں گے، افطاری دی تیاری کردے آں گے اور نال تہاڈے بھین بھائی نال شیئر کردے آں گے۔ اس کیارے دے صرف دو ہی ولاں کڈھن لئی کھاریاں رہندیاں ہن گے، بھائی عمران ہوری اوہ وی نکالی کھلے ہن گے تے پھر گھر چلدے آں گے۔ میں اتھے رہ جاواں گا تے بھائی عمران ہوری گھر چلے جاون گے، کیونکہ بھائی عمران نوں زیادہ روزہ تنگ کیتی کھلا ہیگا۔ میں پھر پانی لگا تے پھر گھر چلا جاواں گا۔ ابو جان تے گھر ہی چلا گیا ہیگا، اوہنوں روزہ ہیگا، پھر اوہنوں کافی سارا تنگ کیتی کھلا ہیگا روزہ۔ اج ساریاں نوں روزے نے بہت زیادہ تنگ کیتا ہیگا۔ آخری روزہ آ گیا تے آخری روزے نے ساریاں نے بہت زیادہ تنگ کیتا ہیگا۔ باقی کوئی نہیں، ہن سارا کم تاں ہو گیا، بس تھوڑا بہت ہی رہندا ہیگا کر تے پھر گھر چلدے آں گے۔ صرف دو ہی پلاٹ رہندے ہن گے، اک آ محمد عثمان نکالدا پیا ہیگا، اک بھائی عمران نکالدا پیا ہیگا تے ادھرلی سائیڈ امی جان نکالدی پئی ہیگی۔ باقی ادوں اگلی سائیڈ توں میں نکالدا ہاں، امی جان والے پلاٹ چلدا ہاں گا، کیونکہ امی جان دی مدد کردا ہاں گا۔ بھائی عمران ہوری تے محمد عثمان ہوری تے آپے نکال لوین گے۔ امی جان نے تے گھر واسطے سبزی توڑ لئی ہیگی ماشاءاللہ، وتاؤں اور مرچاں نال پیاز ہی توڑی جاندی ہے۔ ہاں جی، آہ نا کالے وتاؤں ہن تے جیہڑے آہ ہن نا، ہاں جی۔ ایہہ چٹے وتاؤں ہن، انہاں دی بھاجی وی نا بہت اچھی پکدی ہے نا۔ ہاں جی۔ تے نال نا میں وسل تروڑ لین جی، وسل ہن کہ نہیں، تے میں آکھیا چلو نا ماشاءاللہ ایسے دی پئی سٹے نا، آپاں پہلا سبزی دے پھل کھا لئیے۔ ہاں جی۔ مالک جی نے سانوں کوئی نہیں منع کیتا ہے، انہاں آکھیا تسی کھاون واسطے سبزی پاٹ تے واگ کرو۔ ہاں جی۔ بھئی کھاون واسطے نا جیہڑی پکاونی ہووے اوہ لا کے پوری جتنی اک پکانی ہوئی اتنی اک لا کے۔ ہاں جی۔ کیونکہ محنت جے ساروں دے کرنی ہوندی تے اس نا نابری کدی نہیں کیتی۔ بالکل، تے ولاں ساریاں ہی نکال لیاں گے تے ہن امی جان ہوری گھر جاون دی تیاری کیتی کھلے ہن گے۔ بھائی عمران، تسی چلے جاؤ تے میں اتھے پانی لگا لیندا گا۔ بھائی، مینوں اک تے روزہ ہی تنگ کیتی کھلا تے نالے کپڑے کیہڑے سلائی کراون واسطے دتے ہوئے۔ ہاں جی۔ اوہ وی جا کے لینے ہن تے ہاں جی، کیونکہ صبح تے عید ہیگی پھر، ہاں جی۔ ہاں، صبح مڑ ڈیونے ہی نہیں، کیونکہ صبح تے مڑ اوندی دکان ہی بند ہونی۔ ہاں جی۔ ہر کوئی عید مناسی، ہاں جی۔ آہ رہندا ہے لاون والا پانی، ایدے لا لوے، ادھلا توں ہویا کھلا ہے۔ ہاں جی۔ ایہہ آخری کیارا ہے، موڑا ڈرم ہے چک کے تے۔ ہاں جی، ادھلے تے میں ٹوک وغیرہ بند کردا ہاں گا تے اور ادھلے نوں شروع کر دیندا ہاں گا پانی۔ اور ماشاءاللہ ٹیوب ویل the خوبصورتی چیک کرو، ماشاءاللہ پھلاں نے تے چار چاند لگائے ہن ٹیوب ویل نوں۔ ماشاءاللہ دل کردا بندہ اتھے ہی بہہ تے نظارہ دیکھدا ہی رہوے۔ اور امی جان ہن افطاری دی تیاری کردی پئی ہیگی۔ ہاں جی، کم کر کے آ گیا تے ادھروں وتاؤں لا کے آیا سی تے آلو اگے پئے ہوئے ہن تے میں کہیا کہ سالن پکا لینی آں۔ ہاں جی، ماشاءاللہ اج آلو وتاواں دا سالن ہیگا۔ ماشاءاللہ سوہنا پکا پیا آلو وتاواں دا سالن، تے میں آٹا گن لینی آں۔ ہاں جی، تے بھائی عمران امی جان ادھر چلا گیا کپڑے لوین۔ اوہ وگ گیا اڈے تے نا۔ ہاں جی، تہانوں امی جان پیسے دیویں چا دوسرے عید دے سودے واسطے، کوئی نہیں سودا ہی لیا ہیگا آپاں۔ کوئی مالک کولوں پچھیا تے اس آکھیا میں شام نوں دیساں تہانوں پیسے۔ ہاں جی۔ تے میں آکھیا بھئی سانوں تاں صبح مڑ اسی کدوں دکان توں سودا لیندے۔ ہاں جی، صبح تے دکاناں ہی بند ہونیاں نیں۔ صبح تاں عید ہونی تے شام نوں دیساں، کی پتہ کدے دیندا وی ہے کہ نہیں دیندا، کی پتہ ہوندا۔ ہاں جی، فیر عید دا سودا تاں امی جان لینا ہی ہیگا۔ ہاں، تے شام دا لیا سو تے مڑ کی پتہ ہن کی دے دتے سو۔ تے چلو آپے کدوں دکان توں لا لیساں، جے شہروں نال وی گیا تے جے نہ دتے سو تے مڑ دیکھی جاسو۔ ہاں جی، چلو۔ باقی بھائی عمران کپڑے ہی لا تے آندا ہیگا، تے اوہ وی تہاڈے بھین بھائی نال شیئر کردے آں گے۔ ہاں جی۔ اور امی جان ہن روٹیاں پکا رہی ہیگی۔ ہاں جی، میں تندور بالیا چا نا، ہن توے دیاں روٹیاں نہیں نا کھاندیاں۔ ہاں جی، تے بھائی عمران ہی کپڑے لا تے آ گئے، اوہ وی تہاڈے بھین بھائی نال شیئر کردے آں گے۔ تے اور شاہین نوں بھائی عمران ادھروں لا تے آ گئے سلائی مشین توں۔ ہاں جی، شاہین ادھروں کھڈے والا پانی باہر نکالدی ویندی ہیگی۔ ایہہ کھڈے والے پانی دی وی بہت مصیبت ہے، اللہ دے پچھے بھری جاندا، باہر کڈھنا پے جاندا ہے۔ ہاں جی۔ اللہ سوہنا کرسی تے رب دی ذات پاک نے ہمت دیسی تے ایہہ پانی دا وی کوئی سوچنے آں تے واش روم دا وی کوئی رب دی ذات پاک ہمت دیندا تے وی بنوینے۔ ہاں جی، روزے the time ہویا کھلا ہیگا، تقریباً 5 اک منٹ رہندے ہن گے۔ ہاں جی۔ ہاں جی۔ 5 منٹاں ماشاءاللہ پراٹھے تیار ہو جان گے۔ ماشاءاللہ، بڑیاں سوہنیاں روٹیاں تندور۔ پہلی روٹی تیار ہو گئی ماشاءاللہ، اور باقی دوسریاں اندر تیار ہوندیاں پیاں نیں۔ ماشاءاللہ کپڑے سارے ہی سلائی ہو تے آ گئے، تہاڈے بھین بھائی نال شیئر کردے آں گے بھئی کس طرح سلائی ہوئے نیں گے۔ ماشاءاللہ بڑے زبردست سلائی ہوئے نیں گے۔ ہاں جی، گنی تاں ساریاں نالوں زیادہ خوش ہیگا۔ گنی تیرا سوٹ ہی لیاندا ہیگا۔ ہاں، اوہ امی جان ہتھ ویکھ ماردا، آہندا آہ میرا سوٹ ہیگا۔ سوٹ آ تے وکھاویں۔ خوش ہوندا ودا ہیگا بھئی صبح ہی دے۔ ماشاءاللہ چیک کرو، آہ میرا سوٹ آ گیا۔ ماشاءاللہ، بڑا سوہنا سیتا ہویا نا۔ ہاں جی۔ اللہ نے بڑا زبردست، ہاں جی۔ اور ادھر بھائی عمران دا آ گیا ماشاءاللہ۔ ہاں جی۔ سلوار تے اتھے امی جان ڈانگ اک آ گیا، میں دیکھیا ہے۔ ہاں جی، آہ لگے ہون گے۔ ایہہ امی جان نا دھو لویں۔ ہاں جی، دھو تے رکھ دیویں، چلو صبح تک سک جاوے گی۔ ایہہ محمد عثمان دا آ گیا۔ ہاں جی، عثمان دا ہی بہت پیارا سوٹ۔ ہاں جی۔ سیتے ہوئے بہت اچھے ہیں۔ ہاں جی۔ جو پتہ نہیں دھوون لگے ڈانگ کوئی لگ گیا کہ کی ہویا ہیگا، پتہ نہیں۔ ہاں جی۔ ہاں جی، ماشاءاللہ، ابو دا سفید کلر دا سوٹ لیندا ہے۔ ہاں جی، اوہی دوبارہ امی جان استری کرنے پونے آن گے۔ ہاں جی، کیونکہ وچ وانج کافی سارے آن گے۔ ہاں جی۔ ہاں جی، اور گنی دے سلائی ہو تے آ گئے نیں۔ عبدالرحمان واسطے ٹروزر لیا آ گیا، اوہ عبدالرحمان دی امی کول ہوئے گا۔ جی، دعا فاطمہ واسطے سیتے سٹا لیا تے دے نا عبدالرحمان واسطے۔ ہاں جی۔ اوہ انہاں دی امی کول پئے ہوئے تے جیہڑے نا۔ ہاں جی، ماشاءاللہ، پہلی واری ساریاں دی اچھی عید ہونی ہے کہ ساریاں نے نویں کپڑے پانے آن گے۔ ہاں جی۔ جیہڑے نا میرے بچیاں دی نا مدد کیتی، اللہ دی ذات پاک نے اوہنوں گنے تے گنا دیوے، میرے بھائی نوں اللہ تندرستی دے، تے اللہ دے بچیاں دی زندگی کرے۔ بالکل۔ بہت دعا منگنے تے اللہ دی ذات پاک نا سکون دیو تے گنے تے گنا۔ ہاں جی، اللہ تعالیٰ اوندا دتا قبول فرماوے۔ ہاں جی۔ اوندا دتا ہے سارا قبول کرے رب دی ذات پاک۔ ہاں جی، باقی پوری فیملی نوں یو کے والے انکل نے کپڑے لا تے دتے آن گے اور محمد عثمان تے مینوں۔ آہ میرا سوٹ ہیگا تے دے محمد عثمان دا آ گیا، خالہ جان نے لا تے دتا ہیگا سانوں۔ بہت راضی ہوندے پئے آں جی تیری۔ ہاں جی، خالہ جان دا بہت بہت شکریہ، اللہ تعالیٰ انہاں نوں زیادہ توں زیادہ دیوے، اللہ تعالیٰ انہاں دے رزق برکت فرماوے۔ ہاں جی۔ اللہ دی ذات پاک نے ساڈے بچیاں دی زندگی کرو تے رب سوہنا۔ بالکل۔ ساڈیاں تو دعائیں ہیں ہر ویلے انہاں دے نال۔ بالکل امی جی، دعاواں کرنیاں ہی چاہیدیاں نیں، کیونکہ انہاں نے آپاں دی کافی ساری مدد کیتی ہیگی۔ ہاں جی، ماشاءاللہ عید آپاں دی اچھی ہو گئی خوشی خوشی نال۔ بالکل۔ میرے بچیاں دی خوش خوش عید کیتی نے، رب دی ذات گنے تے گنے۔ بالکل، اللہ تعالیٰ انہاں نوں اسے طرح خوشی رکھے۔ کس طرح اسی خوش ہوئے آں، اللہ تعالیٰ کرے تو اوہ وی اسے طرح ہی خوش ہوون۔ ہاں جی۔ باقی تمام بھین بھائیاں دے اگے ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں سپورٹ کرو۔ جنہاں بھیناں بھائیاں اجے تک ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہ سبسکرائب کر لو۔ امی جان صرف نا 110 سبسکرائب رہندے نیں، اتنے کوئی نہیں امی جان رہ گئے۔ جنے بھیناں بھائی ہیں سارے۔ واچ ٹائم پورا ہو گیا۔ ہاں جی۔ منت کرنی ہے، میری منت، میں امی وی لگدی ہے، اساں کسے دی بھین ہو سکی۔ بالکل امی جان۔ تے میری منت۔ بن تے صرف ہن تے تھوڑے جیہے رہ گئے، اسی وی جلدی تہاڈا سپورٹ نال نا تھوڑا جیہا کامیاب ہو۔ ہاں جی، تہاڈے بھیناں بھائیاں دی سپورٹ دے نال ہی اساں کامیاب ہونا ہیگا۔ ہاں جی، اور ایہہ والا ولاگ اسی ایتھے ختم کرنے آں۔ اللہ حافظ ساریاں نوں۔